چن چڑیا آمنہ دے لال دا چن چڑیا آمنہ دے لال دا چن چڑیا آمنہ دے اے لفظ مشکل تے نہیں مشکل تے نہیں جنہوں جنہوں مشکل لگتے ہیں ہاتھ کھڑا کریں سبحان اللہ ایسے نہیں مل کے چن چڑھے آمنہ دے بہار آئی دفعتن سجی زمین کے انجمن پھون چلی سنن سنن بجے وہ دفعتن جنن جنن بہار آئی دفعتن سجی زمین کے انجمن پھون چلی سنن سنن بجے وہ دفعتن جنن جنن سبا پکارتی چلی ایسا چن چڑھے آمنہ دے چن چڑھے آمنہ دے چن چڑھے آمنہ دے کیسا چاند چڑھا کیسا چاند چڑھا حضرت پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ کیا فرماتے ہیں کہ مکھ چند بدر شاشانی ہے متھ چمک دلاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی یہ مخمور اکھین مدبریاں اس صورت نو میں جانا کھا کہ جان جہانا کھا سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تھی شانہ سب بڑیاں مکھ چند بدر شاشانی یہ متھ چمک دلاٹ نورانی یہ کالی زلف تے اکھ مستانی یہ مخمور اکھین مدبریاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملگا ما آسنگا ما اکملگا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جا اڑیاں ایسا چن چڑھے آمنہ دے لال دا چن چڑھے آمنہ دے لال دا چن چڑھے اور شعر سنو او دے گھر وچ او چاننائی چاننا ضروری نہیں کوئی جڑا بندہ بڑی محفل کرائے وہ تے سرکار راضی ہوندے نے جڑا چنیاں تے بھی میلاد پڑھے گا نا سرکار وہ تے بھی راضی او دے گھر وچ شاہ جی او دے گھر وچ چاننا ہی چاننا او جیڑا دیوے مصطفیٰ دے والدہ جیڑا دیوے مصطفیٰ دے پنجابی دی گل کرنا مل کے کہنا ساڈا عشق بھی تو ساڈی جان بھی تو ساڈا عشق بھی تو ساڈی جان بھی تو ساڈا دل بھی تو دلدار بھی تو کل نبیاں دا سلطان بھی تو نالے عرشاں دا مہمان بھی تو میں مکدی گل مکا دیوا ساڈا دین بھی تو تے ایمان بھی تو ایسا چن چڑھے آمنہ دے چن چڑھے اور آخری شعر پھر اس تو بعد اجازت ہے تنہ دا میں تے دیاں گا ایک جواب قبر دے تنہ سوالاں دا میں تے دیاں گا ایک جواب
کہ میں تے منگتا ہاں نبی دی میں تے منگتا ہاں نبی